قرآن چ لکھے کہ وسیلہ تلاش کرو، قرآن چ لکھے وسیلہ تلاش کرو. وہ لفظ وسیلہ نو ویکھ کے نا تے بندے وہ تے اڑ جاندے نے بھئی اے ویکھو ایویں دے پے اے قرآن پاک دے وچ لکھے اے وسیلہ، ایت دے وچ جدوں لفظ آ گیا تو بندے نے وسیلہ تے لکھے پے. بھئی اہل حدیث وسیلے دا منکر نہیں ہے، اسی وسیلے دے قائل ہاں، لیکن اسی آنے وسیلہ اپنے کولوں نہ بناؤ، وسیلہ او منو جڑا سونے محمد نے فرمائے صلی اللہ علیہ وسلم. او جڑا دسے او جائز ہے. غیر اللہ دی سورو پھر اتھے من گھڑت دلیلاں تے مثالاں دیندے نے. کوٹھے تے چڑھنا ہوئے تے پوڑی دی لوڑ ہے، افسر تو ملنا ہوئے تے چوکیدار دی لوڑ ہے، ٹھیک ہے، وغیرہ وغیرہ وغیرہ. ایک مولوی میں سنا پیا، وہ موبائل چ میں ایک بچے امیر صاحب سنایا، وہ ہے بھی ساڑھے سرگودے دے تے وہ نا ٹوکا شوکا کھڑکاندہ ہوندہ ہے میز تے، جان دے ہو؟ ہاں وہ دی میں سنا پیا. وہ کہے پیا اے جڑے وہابی مولوی نے اے سانو آدھے نے کہ غیر اللہ دا وسیلہ شرک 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 شرک، او وہابیا او فلانیا آئے ٹوکا کھڑکائے. او جناب میں موبائل جو ایک کا پیا تے او نا آندھے اے جدو گھر جاندے نے وہابی تے آپ دی بیوی نو آندھے نے چاہ بنا دے، روٹی ناشتہ کھانا، تے بیوی غیر اللہ نہیں ہے تے بیوی دا وسیلہ نہیں ہے تے پھر اے شرک نہیں ہے. ولیاں کو لو منگنا اگر شرک ہے تے بیوی کو لو منگنا اے شرک نہیں ہے. اگر اسی مشرکان تے پھر وہابی اہل حدیث بھی سارے نعوذ باللہ معاذ مشرک نے. اللہ اللہ. حضرت شیخ اوپری رحمت اللہ علیہ اللہ قبر روشن فرمائے سانو ساڈا وڈے عقیدہ سمجھائے. علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ تعالیٰ علیہ، حضرت شہدانی شہید رحمت اللہ علیہ، ساڑھے قابرین نے محنتاں کیتیاں نے، جاناں دیتیاں نے، شہادتاں قبول کیتیاں نے، انہوں نے عقیدہ سمجھائے. اے تشریف فرمانے سرفراز صاحب، سر جی بیٹھو نا ماشاءاللہ، اے میرے اگے آ جاؤ قریب نیڑے. اللہ اکبر. میں توڑے تے اونجی خوش ہویا کہ ایک بندہ کسی بندے نو تحقیق والے پاسے تے لا رہے نا ماشاءاللہ. سٹیج تے پاویں آ جاؤ سر جی تے آ جاؤ. ہیں جی جلسے دا مقصد ہی ہوئے ہوندہ ہے، انہ دے کولوں سارے مسائل سوالات موجود ہیں اور میں انہ دی کاوش نو سلام کرتا ہاں. ہیں جی اگے آ جاؤ، کرسی تے آ جاؤ جی ماشاءاللہ. میں انہ دی کاوش نو سلام کرتا ہاں. یہ تشریف لے آ رہے ہیں، تُسی میری طرف دیکھو، توڑے نال بھی کوئی ایندہ مباحثہ مناظرہ مکالمہ کوئی بحث کوئی سوالات ایندہ مسئلہ پیش آ سکتے تے پکا لو، یاد کر لو. جلسے سن دیاں زندگیاں لنگ رہی ہیں، لیکن سوال و جواب دی نشست، بس اے سوال و جواب دی نشست دی سمجھ لیا جی. امیر صاحب دے وہ بھی کہتے ٹھیک ہے، وگرنہ میں ایک مزاج نہیں منتا ہوں جڑی گل میں. اچھا اکابرین نے سانو عقیدہ شہادتہ قربانیاں تے منت نال دیتا. غالباً انہ دے علاقے دے اندر مینوں دس رہے سن بھئی حافظ عبداللہ شیخ اوپری رحمت اللہ علیہ جدو پہلی بار تقریر کرنے واسطے آئے نا، او تو جماعتی ساتھی کوئی نہیں سن، نہ کوئی سٹیج نہ کوئی مسجد نہ کوئی گل نہ بات کوئی نہ لینا نہ دینا. انہاں نے جڑی کھرلی ہوندی ہے نا ڈنگرا لی، اے مودی مار کے انہوں سٹیج بنا کے تے او دیتے کھلو کے حافظ صاحب نے باز فرمایا. اللہ اکبر. یا اللہ میرے اکابرین مرکزیہ دیاں قبرہ روشن فرما. آندھے نے جی ولیاں کو منگنا شرک ہے تو پھر بیوی کو بھی منگنا شرک ہے جی. اسی مشرکات پھر تسی بھی مشرک. اسی آنے ولی زندہ ہوئے دعا کرانا جائز ہے. بولو ولی زندہ ہوئے دعا کرانا جائز ہے. اگر ولی فوت ہو جائے تو پھر او دے واسطے دعا کرو کہ یا اللہ دیتے مزید رحمت آسانیاں فرما. پھر مرے کو قبر خانقاہ دربار تے جا کے او دے کو منگنا جائز ہے نہیں. بیوی کو ناشتہ پانی کھانا لینا کرنا پکوانا خدمت لینا اے وسیلہ او نہیں ہے، ما فوق الاسباب نہیں ہے. ایک ہندے ما فوق الاسباب جیڑا اے زہری سببہ تو اتے دا معاملہ ہندہ ہے. فار ایگزامپل مثال دے طور تے اولاد دینا، ہیں جی رزق دینا، عزت موت زندگی وغیرہ وغیرہ، اے ما فوق الاسباب کم نے. ایک ہندے ما تحت الاسباب جڑے سبباں دے ماتحت سبباں دے نیچے چیزاں ہوندیاں نے. مثلا مینوں کسے پانی پکڑا دیتا، مینوں کسے جناب اتھوں لے آ کے تے کھانا کھوا دیتا، ہے جی وضو کرا دیتا،
ਇਹਦੇ ਬਾਰੇ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ ਕੁਰਾਨ ਪਾਕ ਅੰਦਰ ਤਾਵਨੂ ਅਲਲ ਬਿਰ ਵ ਤਕਵਾ, ਨੇਕੀ ਤੇ ਤਕਵੇ ਦੇ ਕੰਮਾਂ 'ਚ ਇੱਕ ਦੂਜੇ ਨਾਲ ਤਾਵਨ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਬੋਲੋ ਤਾਵਨ ਕਰਨਾ, ਇਹਨੂੰ ਤਾਵਨ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਮਾ ਤਹਤ ਅਲ ਅਸਬਾਬ ਜਾਇਜ਼ ਹੈ, ਮਾ ਫੌਕ ਅਲ ਅਸਬਾਬ ਨਹੀਂ ਜਾਇਜ਼। ਹੁਣ ਗੁਜ਼ਾਰੇ ਸਮਝੋ ਕਿ ਬੀਵੀ ਕੋਲੋਂ ਅਸੀਂ ਮੰਗਦੇ ਆ ਚਾਹ ਨਾਸ਼ਤਾ ਖਾਣਾ ਪੀਣਾ ਸਾਰਾ ਕੁਝ, ਜਦੋਂ ਬੀਵੀ ਘਰ ਮੌਜੂਦ ਹੁੰਦੀ ਹੈ। ਬੋਲੋ ਬੀਵੀ ਘਰ। ਇੱਕ ਹੋਰ ਵੀ ਸ਼ਰਤ ਹੈ, ਜਦੋਂ ਪਕਾ ਕੇ ਦੇਣ ਦੇ ਕਾਬਿਲ ਹੋਏ, ਮਤਲਬ ਉਹਦੀ ਸਿਹਤ ਠੀਕ ਹੋਏ, ਬਿਮਾਰ ਨਾ ਹੋਏ, ਤੰਦਰੁਸਤ ਵਾਨਾ ਹੋਏ, ਕਰ ਸਕਦੀ ਹੋਏ, ਠੀਕ ਹੈ ਨਾ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਤੇ ਹੋਏ ਘਰ ਤੇ ਹੋਏ ਠੀਕ, ਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਖਾਣਾ ਨਾਸ਼ਤਾ ਮੰਗਦੇ ਆ। ਤੇ ਜੇ ਕਰ ਬੀਬੀ ਗਈ ਹੋਵੇ ਪੇਕੇ, ਕਿਤੇ ਗਈ ਹੋਵੇ, या अल्लाह जेड़े नहीं बोलते उन्होंने धमी टुर जान। मुड़ मैं जी आखने उस्ताद जी बोलते जो नहीं पे बोलो, वो जिन्हों दी है बोलो, तू काशा सोता है जागता है पिया, बोलता नहीं पिया, बोल अल्लाह अकबर। जे बीवी टुर जाए पेके, किथे टुर जाए बोलो, पेके टुर जाए, ते फिर ओदे कोलों नाश्ता खाना रोटी मंगना जायज़ इंज नहीं। हुण तुहानूं मैं अगर सवालो जवाब दी नशिस्त ही है, चलो अज तकरीर नहीं, ए है चुल चौका किचन कर लो। ए मिसाल दे तौर पे मेरा रुमाल है, बीवी गई हुई है पेके, एक बार आया मोटरसाइकिल तो अंदर वड़िया, नाश्ते का टाइम है, ते किचन अंदर वड़ के ते चुल दे कोल खलो के ते इंज हाथ बन के आंदे, बीवी जी किनू पियांदे, किचन नू किनू पियांदे, किनू पियांदे, चुल नू, चुल चौके नू, किचन नू। हैं जी, बीवी उत्थे मौजूद, बीवी किथे वे, पेके, बीवी पेके ओ पे मंगदे किचन दे कोल खलो के बीवी जी नाश्ता दे दो, बीवी जी खाना दे दो, बीवी जी पानी दे दो, ये दे दो। मगर ओदे भरावां सुनिया भैणा मां सुना कि कमल हो गए दीवाना पागला किथे आई, ओ ते पेके गई है। ये आंदे पता मैनू भी पेके गई, फिर क्यों मंगने पिया, ये आंदे फिर चुल ते उदी ना, किचन ते उदी ना, जगह ते उदी ना। असी आने भाई इन्हां जड्डियां वड्डियां रुखां दरख्तां हजरां शजरां कोलों क्यों मंगदे हो, ये आंदे ने इत्थे बजुर्गां ने चिल्ला कट्टे, इत्थे बुजुर्गां ने चिल्ला कट्टिया है। असी आने वली जिंदा होए दुआ कराना जायज है, जिवें आपां दुआ कर लगे। लेकिन अगर वली पेके टुर जावे, वली किधर टुर जावे, बोलो सारे एक दफा ना सज्जा चुक के बोलो, वली किधर टुर जावे, पेके टुर जावे। हुण वली दे पेके केड़े ने, वली दे पेके केड़े ने, वली दे पेके केड़े ने। हुण जेड़ा बंदा जागदा है ना, ओ मसले दी वंड समझ के ते हैदर कोलों सुन के कुरान दा लुत्फ लेगा, ते इंशाअल्लाह दोवें हाथ चुक के सुभान अल्लाह कहेगा। वली जिंदे दम करा ले जायज़ है, वली जिंदे दुआ करा ले जायज़ है, तेनू कौन मना कर दे, असी कदों रोक दिया। लेकिन असी शिरक ते फतवे वाली मशीन एवें नहीं लांदे। असी आने अगर वली बीवी तरह पेके टुर जाए, बोलो वली किधर टुर जाए, सज्जा हाथ चुक के बोलो वली किधर टुर जाए, पेके। हुण तुसीं आखोगे भाई वलियां दे पेके केड़े ने, तो जो करना मोदे सामीन है, रब दा कुरान पे पढ़दा ते हक दा ऐलान पे करदा। सूरे रहमान पारा 27 फरमाया कुल्लु मन अलैया फान व यबका वजह रब्बिका। पेका मुराद जिन्हों कुरान कह रहे हैं वली रब वाला टुर जाए, किधर टुर जाए, रब वाल, ते फिर मंगना जायज नहीं है। दूजा आंदे ने भाई ए जेड़ा साडा वसीला है, इनू तुसी आंदे हो शिरक। अमीर मोहतरम इनू तुसी आंदे हो शिरक। ओ ए सर जी बैठे ने, ओ सवाल ए होए भाई ओ अगो आंदे पे ने भाई ए मना विखा दियो, ई की कर दियो, मना विखा दियो, मना विखा दियो, मना विखा दियो। तो मैं इन्होंने गुजारिश की, मैं कहा सही हदीस है मेरे नबी दी मुस्लिम पाक अंदर फरमाया अद-दलीलु अलल मुद्दई वल यमीनु अला मन अनकरा। दलील मुद्दई दे जिम्मे हुंदी है। एक बंदा आख्या प्लाट मेरे, ए दुकान मेरी है, ए फैक्ट्री मेरी है, बंदे आखणगे कागज चेक करा, दलील दे, दलील दे। इवें कहण नाल ते नहीं ना बन जांदी।
دلیل مدعی دے ذمہ ہوندی ہے وال یمین علی من انکرا اور جڑا انکاری ہوئے نا او دے ذمہ یمین تے قسم تے حلف تے سونیا ہوندا ہے ٹھیک ہے ساڈا دعوی ہی نہیں ہے کہ اے چیزاں کرو وسیلے دے طور تے اسی کردے ہی نہیں ساڈے چ ہے ہی نہیں اے دعویٰ بھائیاں دے اے دعویٰ سائل دے اے دعویٰ اے گلاں کرن والے دیاں نے ہن اونوں دلیل دینی چاہیے کیونکہ مدعی او ہے کہ اے اسی کم کر رہے ہاں ایدی اے دلیل ہے اے نے اے کر رہے ہاں ایدی اے دلیل ہے اے اسی کر رہے ہاں ایدی اے دلیل ہے تے امیر محترمہ سیانے آندے نے وے مرنا انہیں جڑا جمے ہی نہ انہیں مرنا نہیں اسی دلیل قادی دے یہ ہو جہاں من گھڑت وسیلیں دی جدو اسی ایک کر دے ہی نہیں جدو جمے ہی نہیں تے مرنا کتھے وے جدو اسی ایک کر دے ہی نہیں جڑا کرے دلیل او دے وے کہ اس دلیل دے تحت میں کر رہا اس حوالے دے مطابق میں کر رہا اس پروف دے تحت میں کر رہا اس دلیل دے ثبوت دے مطابق میں کر رہا ہاں لہذا دلیلوں دے ذمہ ہے تے باقی رہ گیا سنت دیاں کئی قسماں نے بولو سنت دیاں کئی قسماں نے قولی فعلی تقریری قولی اوے جڑا سنے محبوب نے فرما دیتا ایک قولی سنت بن گئی فعلی جڑا فعل اور کام کر کے وکھا دیتا تقریری جڑا سرکار دے سامنے کیتا گیا تے چپ رہ گئے وہ بھی دین بن گیا اگے سنت دیاں دو قسمان اور نے ایک سنت فائلہ ہے یعنی جڑا نبی پاک نے کام کیتا تے صحابہ کیتا وہ بھی سنت بن گیا توجہ کرنا جاگنا فقیر دی گل نو نوٹ کر کے لے جا ایک سنت ہوندی ہے محدثین دی اصطلاح مطابق جنوں سنت متروکہ کیا جاندا ہے جنوں سنت بولو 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 گل تھوڑی بریک ہو گئی ہے پر فائدہ بڑا دے گی انشاءاللہ سنت متروکہ یعنی ایسا سنت ایسا طریقہ جنوں اللہ دے نبی نے چھوڑیا کیتا ہی نہیں ہے جڑا نبی نے کیتا او کرنا سنت ہے جڑا نہیں کیتا او نہ کرنا سنت ہے او دا نہ سنت متروکہ ہے ٹھیک ہے ہن سانو کو بندہ کہ بھئی اے جڑے وسیلے نے اے نبی پاک تو ثابت کرو اسی آکھاں گے جدو نبی پاک نے کیتا ہی نہیں ہے جدو کیتا ہی نہیں ہے تو سنت متروکہ بن گیا تسی نہیں سمجھ رہے گل بریک ہے متروکہ والی ایک بندہ حکا پیندا ہے ایک بندہ سگریٹ پیندا ہے او آندا ہے وے مینوں منع وکھاؤ او کی آندا ہے مینوں منع ویکھا انہوں آکھنے ہو کملیا جدو حضور نے کام کیتے نہیں اس زمانے چھیس نہیں دے آپ ہی منع ہو گئے تو جڑا کر رہے ہیں تو کیڑی دلیل دے تحت کر رہا ہے اللہ ہور نڑے آ جاؤ ہیں علماء دے بیان صحابہ دے حوالہ تو سنے نے نا اس گل دی نچوڑ دی ایکو پوائنٹ میں گل اپنے اس جواب دے وچ ہی ایڈ کر کے تانوں سمجھا دیندا کانفرنس دا خلاصہ اے بانگاں سن دے رہ جاندے ہو ہیں جی شاہ جی بھی رافضیت دی گل کر گئے نے حافظ بن امین صاحب بھی اذان دے بارے میں میں پڑھ دواں اوے گل سنو اسی اے کھانا کھان لگ دیاں تساں کھادے کوئی نہیں کھادا ہے تو پھر بول دے کیوں نہیں کھادا نے دلال کرو کھا کے بیٹھے ہو یا میں بیٹھے ہو کھادی بیٹھے جی اچھا کھانا کھانے ہاں ویسے میں اجے بس سہری کرا گے ہوں ماشاءاللہ اللہ جی نصیب چھویا تو ویسے میں کھا کے آیا سا تو جو فرماؤ کھانا کھان لگی ہے استاد جی تے کھانے تو پہلے بندہ پی لوے چائے کھانے تو پہلے بندہ چائے پی لے کوئی پیے گا بولو تو آڈے چکو روٹی جگہ پئی ہوئے روٹیاں پئی ہون سالن پئی ہون سیویاں پئی ہون حلوہ پیا ہوئے کسٹرڈ پیا ہوئے فروٹ پیا ہوئے بوتل پئی ہوئے چائے پئی ہوئے پانی پیا ہوئے تے کوئی بندہ تو نو آکھے بھی پہلے جی چاہ پی لیو پہلے کی کر لیو تو اسی دل غصے حال ویکھو گے کیوں سونڈا لے پہ لیا ایمی کر لینا ویسے تم ہی میری طرح مظلوم ہی ہے او دل تو اسی غصے وال ویکھو گے غصے وال تے غصے وال ویکھ کے نا اے تیرا بھی حوصلہ ہے تے تیرے سونڈ دا بھی حوصلہ ہے جڑے اتنے مولوی بچا کے اتنی تقریرہ ماشاءاللہ بڑی ہمت ہے بڑی ڈیوٹی سونا ساؤنڈ چلان دینے انہاں دی خدمات لیا کرو اللہ جزائے خیر عطا فرمائے یہ بھی توڑے ساڑے مہمان ہوندے نے محبت پیار کرے کرو تو جو فرماؤ کیونکہ آئے مہمان دی قدر کرنا عزت کرنا اللہ ظرف تے خاندانی بندے دا شیوہ ہے ٹھیک ہے نا جڑا آئے توڑے کول ادھی عزت کرو اگر بلائے آئے تو پھر ادھی عزت کرو نا تو جو فرماؤ تسی کہو بھئی آجی چاہ پی لے کی کر لے او توڑے گھور کے ویکھے گا تیرا دماغ ٹھیک ہے میری بھوک مارن لگا ہے کی کرن لگا ہے میری
بھوک مارن لگے پہلے میں کھاواں گا روٹی پھر کھاواں گا فروٹ پھر کھاواں گا کسٹرڈ پھر کھاواں گا سیویاں پھر کھاواں گا حلوہ شریف پھر تو سبحان اللہ حلوے دے اللہ اکبر تدے تے سی مولوی بدنام پھر میں پیاں گا سپرائٹ یا کوک دی بوتل تے اے سارا کچھ کھا پی کے پھر اتو اینڈتے کی پیاں گا ہاں ہون چاہ شریف آئیے یعنی اے ترتیب ہے اگر کسے مہمانوں کو جی چاہ پہلے تسی پیو تے پھر کھانا آ جاندے ہو کہندے کی ہوگی میری بھوک مارنی ہے چاہ پہلے پیوا کے آندے نے چاہ اینڈتے پہلے نہیں بھوک مر جائے گی اے ہاتھ بن کے حیدر عد کر دے سمجھ آئے تے الحمدللہ نہیں تے فقیرانہ صدا کر چلے جڑا چاہ تینوں پہلے رکھ دے تو آنے کملے پاگلے چولے میرے نالے کردہ کی پہ پہلے میں چاہ پی کے بھوک مار دے پچھے میں کھانا کیے اللہ لگ دے میں روٹی کھواؤ کوئی نہیں ہے ہاں جی اور میرے بھائی اسیاں نے درود و سلام پڑھو لیکن اذان تو پہلے نہیں پڑھنا ترتیب ٹھیک رکھ اذان تو پیچھے پڑھنا ہے اذان تو پیچھے پڑھنا ہے بعد اندر پڑھن دا کوئی انکاری نہیں ہے ٹھیک ہے نا وہ حافظ بن امین صاحب علی گل میں سوکھی کر دیا تے او رافضیاں لی جڑی حضرت شاہ صاحب فرما رہے سننا ایک اذان سن دے ہو تسی او دے اندر کی الفاظ ہوندے نے شور کوٹیو تسی دے بہتیاں سن دے ہو نا اشہد اللہ الہ الا اللہ اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اگے کی پڑھ دے ہو اشہد ان امیر المومنین و امام المتقین و قاتل المشرکین علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفۃ بلا خلیفہ تیرا نا ادھے بھی آ جاندے اتنے بھی آ جاندے ہوں میں کرا کی خلیفے دا نا ہر پاسے مہر بلال بیٹھے اچھا آ گیا خلیفۃ بلا فصل ہون بریلوی پائی آ جاؤ دیوبندی آ جاؤ اہل سنت آ جاؤ جتنے گروہ نے اہل سنت حنفی شافی مالکی حنبلی سارے تمام گروہ اہل سنت بما اہل حدیث آ جاؤ رافضیاں دا تواڈے کول سوال یہ ہے کہ اگر اشہد ان امیر المومنین اسی بانگ اندر پڑھ دیا تے سانو منہ ویکھاؤ کی آندے نے سانو تے تواڈے سارے بریلوی دیوبندی سنی وہابیوں کول کی جواب ہے منہ ویکھا سکتے ہو تسی آکھو گے اللہ دے بندے اللہ تینوں مدینے مکے لے جائے اللہ تینوں ہدایت ہے بھئی منہ کتوں ویکھائیے جدو اللہ دے نبی تے بلال نے پڑھے ہی کوئی نہیں ہے جڑا آپ نے نہیں کیتا او نہ کرنا جائز ہے او سنت متروکہ وے لہذا اسی وسیلے دے قائلاں لیکن اس وسیلے دے قائلاں جڑا وسیلہ قرآن و حدیث اندر موجود تے محفوظ ہے اللہ دی ذات دا وسیلہ اللہ دی صفات دا وسیلہ اللہ دے اسماء تے سونے سونے نامہ دا وسیلہ یا اللہ تو رحمان ہے تینو رحیمی دا واسطہ ہے یا اللہ تو کریم ہے تینو کریمی دا واسطہ ہے یا اللہ تینو اپنی رحمت دے صدقے اپنے فضل دے کرم اللہ دے نامہ دا وسیلہ ذات دا وسیلہ اسماء و صفات دا وسیلہ شرعی وسیلہ یا اپنے کیتے ہوئے چنگے تے نیک صالح اعمال دا وسیلہ مثال طور تے میں ہن واپسی جاندہ دعا کردہ کہہ سکتا کہ یا اللہ میں اے جلسہ اللہ رسول دا سی قرآن و حدیث والی کانفرنسی تے یا اللہ میں مسکین ہے کتنا سفر کر کے جمعہ میں قصور پڑھایا رات میں لاہور جلسہ کیتا لاہور و رحیم یار خان گیا رحیم یار خان تو رات جلال و پیرا لے گیا آج میں اتھے آ گیا تے یا اللہ 2 راتاں دا ستا بھی نہیں تے آیا بھی سارے تو پہلے تے میرے نال پھر جناب مولویاں تے سٹیج آلے تے جناب جلسے آلے جو کچھ کیتا تو ویندہ پیاسے لیکن میں لڑے اور اس سے نہیں امیر صاحب دی گل مان کے بیٹھا رہے اٹھ کے پاج نہیں گیا چھپ کر کے چورا مانگوں یا اللہ میرا صبر تے میرا اے سفر تے میرا جگارہ صرف تیری رضا واسطے وے صرف تیری رضا واسطے وے صرف تیری رضا واسطے وے اگر اللہ میرا عمل قبول ہے تے یا اللہ میری اے دعا قبول فرما لے یعنی نیک اللہ دی رضا واسطے کیتے ہوئے عمل دا وسیلہ دینا بھی جائے دے کہو سبحان اللہ اے جڑے وسیلے موجود نے تے باقی جڑے وسیلے تسی پکڑے ہوئے نے نا اے وسیلے جائز نہیں قرآن و حدیث دی مطابق او میں دس رہے سمار صاحب تشریف فرمانے بھئی او بندے پڑھ دینا لفظ وسیلہ تے امیر صاحب اتھو پتا دیں اے لکھے پہ اے لفظ وسیلہ قرآن چاہ گئے اے چاہ گیا اتھو بندے تھوڑک جاندے نے تے مولوی آندے نے اے ویخ وسیلہ لکھے پہ اے کیویں گالے
ਜਿਵੇਂ ਕਿਸੇ ਮੌਲਵੀ ਨੇ ਕਿਸੇ ਆਖਿਆ ਬਈ ਕੁੱਲ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਸ ਆਖਿਆ ਸਾਰਾ ਕੁਰਾਨ ਹੀ ਕੁੱਲਾਂ ਨਾਲ ਭਰਿਆ ਪਿਆ। ਕੁਲ ਹੁਵੱਲਾਹੂ ਅਹਦ, ਕੁਲ ਔਜ਼ੂ ਬਿਰੱਬਿਲ ਫਲਕ, ਕੁਲ ਔਜ਼ੂ ਬਿਰੱਬਿਨ ਨਾਸ, ਕੁਲ ਯਾ ਅਯੁਹਨ ਨਬੀਓ ਯਾ ਅਯੁਹਰ ਰਸੂਲ। ਅਗੋ ਇੱਕ ਮੇਰੇ ਵਰਗਾ ਟੱਕਰ ਗਿਆ, ਉਸ ਆਖਿਆ ਹੋਰਾ ਇਹ ਕੁਲ ਇੱਕ ਹੋਰ ਵੀ ਪੇਜ ਲਿਖਿਆ ਕੁਰਾਨ ਚ। ਉਸ ਆਖਿਆ ਕਿਹੜਾ ਕਿੱਥੇ? ਉਸ ਆਖਿਆ ਕੁਲ ਯਾ ਅਯੁਹਲ ਕਾਫਿਰੂਨ। ਉਸ ਆਖਿਆ ਇਹਦਾ ਕੀ ਮਤਲਬ? ਉਹਦਾ ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੀ ਕੁਲ ਕਾਫਰ ਕਰਦੇ ਨੇ। ਉਸ ਆਖਿਆ ਇਹ ਤਰਜਮਾ ਨਹੀਂ ਠੀਕ। ਉਸ ਆਖਿਆ ਜੇ ਇਹ ਨਹੀਂ ਠੀਕ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੇ ਸਾਡਾ ਨਹੀਂ ਠੀਕ ਤੇ ਤੇਰਾ ਕਿੱਥੋਂ ਠੀਕ ਹੈ? ਕੁਲ ਇਹ ਕੁਲ ਖਾਣ ਵਾਲਾ ਅਕਲ ਯਾ ਕੁਲੋ ਨਹੀਂ ਹੈ, ਇਹ ਕਾਲਾ ਯਕੂਲੋ ਕੌਲ ਦਾ ਮਾਨੀ ਹੁੰਦਾ ਹੈ ਕਹਿਣਾ फरमाना। अल्लाह कह रहे हैं कुल फरमा दीजिए मेरे पैगंबर, कह दीजिए, इरशाद फरमाइए, ऐलान कर दीजिए। इस वास्ते लफ्ज़ कुल तरह जो लफ्ज़ वसीला पढ़ते हैं ना तो मौलवी आते हैं ए वसीला लिखे पे, ए वसीला लिखे पे। जिवें ए पेशावर वाले पठान लोग ने ना, ए पठान लोग ये साडे नाल ईद कर दे, बोलो बोलो साडे नाल उस्ताद जी ईद कर दे। कोई पठान बैठो तो मेरे नाल लड़ ना पवे। ओ खानो तुसी ते मेरे जनाब प्यार मुहब्बत आलो, मैं पेशावर वाले पठाना की गल पे करदा। ओ साडे नाल ना ईद नहीं करदे। ओ फिर कसम देंदे ने कि असी चन्न वेख्या, चन्न वेख्या। ओ किवें कसम देंदे ने? पहले ना ओ कसम देण वाले बंदे नूं ना जेब च हथ मारदे ने, ओ कढदे ने जनाब जेब दे विचों ना इंज कर लो बई ए ठीपा कढिया, पंजां वाला ठीपा कढिया। आख्या वेख ले। ओ फिर ऐनक उनका ला के ओ बुढ़ा जे मौलवी हुंदा है, नजर उन्होंने आंदा कोई नहीं, लगियां ऐनकां हुंदियां ने ते चन्न उन्हें की वेखना है। उन्होंने विखाते ने ठीपा, ठीपे दे उत्ते बंदर बने होंदे चन्न, बने होंदे कोई ना, बने होंदे ने चन्न। ओ ठीपे ते चन्न वेख के ना ते आ मजमे दे सामने आ जांदा है ते आंदा है मैं कसम देंदा वां मैं चन्न अखी वेखिया वे, मैं कसम देना मैं चन्न। उन्हें चन्न केड़ा वेख्या? ठीपे वाला कि उस्मान वाला? यानी वो चन्न दे विच मुगालता दे गया ना। हुण इत्थे बंदे कुरान च लफज वेंदे ने कि वसीला लिखिया पे, लफ्ज़े वसीला लिखिया पे। असीं आने लफ्ज़े वसीला दा मानी भी वही होएगा और वसीला भी वही होएगा जेड़ा अल्लाह ने कुरान अंदर बयान कीता है, मेरे नबी ने सोने फरमान अंदर बयान कीता है। जिंदा वली कोलों मंगना जायज है, लेकिन जेड़ा दुनिया तो टुर जाए ओदे कोलों मंगना जायज है। दो आयतां अल्लाह दे कुरान दियां सुन लो हैं, इत्ते माशाअल्लाह पिंडाल फिर भरे नहीं गया। नारे तकबीर, बंदे कित्थों आ गए ने? अच्छा ला अच्छा ये बार फिरदे टुरदे सन भाई हैदर लगेगा तो जावांगे। अच्छा चलो भाई माशाअल्लाह। वेख ले वे सूफी असलम साहब माशाअल्लाह तशरीफ फरमाओ। है जी तुसी बेतरतीबी हो जाती तुहाडे नाल, तुहाडा कोई कसूर नहीं। तुसी बुजुर्ग हो, तुहाडे नाल बेतरतीबी हो जाती, स्टेज तो हो जाती है, लेकिन ना अल्लाह फिर भी तुहाडी इज्जत रखता है। ए वेख लो एंड ते फिर भी पिंडाल भरे पे माशाअल्लाह भरे पिया। ये जलसे अंदर हो जाता है, हो जाता है। तरतीब ठीक होनी चाहिए। बोलो बोलो तरतीब जलसे दी। भाई अफजल हुण मैनू गल कर लैण दे। तरतीब जलसे दी। चाह पहले पीनी चाहिए, नहीं ना पीनी चाहिए। हाँ तरतीब गलत नहीं होनी चाहिए। और पता की होया ए खान तुहाडे शोरकोट खानेवाल दे नाल ही गवांढ पर विहाड़ी, विहाड़ी दे नाल है बूरे वाला, जान दे जिन्हें किसी वेखे हाथ खड़ा करो। लो उत्थे जलसा हो गया, जलसा होया। जलसे च केड़े मौलवी? यूसुफ पसरूरी साहब, मौलाना मजूर साहब, नासिर मदनी साहब, अकबर असद साहब ते सप्तैन शाह। कितने हो गए? बोलो कितने मौलवी हो गए? 5। ओ जनाब ना स्टेज सैकटरी को भी कंट्रोल कोई ना, इंतजामिया को भी, मौलवी जेड़ा है वो जुड़ जाए। और सब तो पहले जनाब ना तकरीर कर दी अकबर असद साहब ने। ओ मजमे दे विचों ना कोई 40-50 बंदा उठ के अकबर असद साहब की तकरीर के बाद चला गया। उस दे बाद लग गए पसरूरी साहब। पसरूरी साहब की तकरीर मुक्की, उहदे बाद ना कोई 100-150 बंदा उहदी तकरीर तो बाद फिर उठ। हर खतीब नूं कोई सुनने वाले होंदे ने। है जी ए जितना हुण पहले पिंडाल भरिया सी उहदे अंदर सारे मौलवी ने सुनने वाले बैठे हुए सन। हुण ए जिहड़े बैठे ने मीर साहब यकीनन हैदर फकीर नूं ही सुनने वाले बैठे हुए ने। ठीक है ना? अल्लाह अकबर। ए हकीकत बात है। ओ जनाब जिस वक्त पसरूरी की तकरीर खत्म हुई तो 100-150 बंदा फिर उठ गया। उहदे बाद लग गए मौलाना मंजूर साहब। मंजूर साहब शेरे पंजाब की तकरीर खत्म हुई तो कोई 200 बंदा फिर उठ गया। अच्छा उहदे बाद
لگ گیا ناصر مدنی رحمت اللہ علیہ. وہ جدو ناصر مدنی لگانا تے او نا مخدوم صاحب او پیچھے انہیں بیان کیتی ماں دی شان. انہیں کی بیان کیتی؟ ماں دی شان. او جڑا کوئی جناب کوئی 150-200 بندہ پیچھے پنڈال چ باج کے سی نا, اونا دے وچوں کوئی 100-125 بندہ او مدنی نو سن کے نکل گیا. پیچھے بندے رہ گئے کو 15-20. کتنے رہ گئے؟ تسی تے راج بیٹھو کتنے رہ گئے؟ 15-20. تقریر سی شاہ جی تھی. اور شاہ جی آئے تقریر کرن خطبہ پڑھ کے تے او جڑے بندے بھجے جاندے سن ناصر مدنی دے بعد ماں دی شان سن کے شاہ جی غصے جا کے آندے نے اے جڑے تسی وقت بھجے جاندے مال بنویندے پئے ہو. اے جڑے تسی بھجے جاندے مال بن جاندے پئے ہو. اس واسطے کوئی کسی نے سن کے اٹھ گیا کوئی کسی نے, لیکن اے جڑے ہن بیٹھے نے نا اے یقیناً فقیر نو ہی سنن واسطے بیٹھے نے. اور منو کی سننے میرے کول کی ہے, میں لکھ دے کروڑ ہزار وار توبہ ہے ساری جماعت چو ادنا جا حقیر جا فقیر جا نکمہ نلائق جا, ہاں جی کم علم کم عقل, ہاں جی کم فام کم فراست, صرف میں اے بزرگ علماء اور اکابرین دا جوڑے بردار ہاں اور کچھ نہیں. ماں باپ دیاں دعاواں ہیں میرے کو رب دا قرآن سنن واسطے بیٹھے جے, جناب محمد دا فرمان سنن واسطے بیٹھے جے. اونچی پڑھو صلی اللہ علیہ وسلم. سن پھر توجہ دے نال رب دا تھوڑی جی نہیں کو دیو جی, تھوڑی جی نہیں کو ہن دیو ماشاءاللہ ماشاءاللہ کوئی گل نہیں ماشاءاللہ, میں کو پسند کردا بہت ہی زیادہ بھی نہ ہوئے اب ٹھیک ہے ماشاءاللہ تھوڑی جی کو دیو. رکھی رکھی تقریراں جڑیاں سن رکھیاں رکھیاں تقریراں او دے اندر سادہ آواز دی ہن ذرا کو چھڈو ماشاءاللہ توجہ نال. تمہیں ہاتھ چوک کے کہو سبحان اللہ. کیا بات نہیں اجے اجے وچ نہ کوئی بندے وچ ہیں جڑے ہاتھ نہیں چک رہے, بیٹھے ضرور نے ہاتھ نہیں چک رہے یار, تمہیں ہاتھ چک کے کہو سبحان اللہ. اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا. فرمایا کل من علیہ فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام. رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا. فرمایا کل نفس ذائقۃ الموت. رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا. فرمایا ذواتا فنان فبأي آلاء ربكما تكذبان. رب دا قرآن پہ پڑھدا پارا چوتھا سورہ آل عمران حق دا اعلان پہ کردا. فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین. میں قرآن پاک دیاں جھڑیاں لا دیں اللہ دے فضل و کرم دے نال, لیکن ٹائم او نہیں ہے کہ میں تنوں امتحان اندر پاواں تے ازمائش اندر میں تنوں زیادہ نہیں بٹھانا چاہتا. مزید ترجمہ سن لو ان آیتاں دا. اللہ والا تڑپیا کیا لے کے آیا بندہ, کیا لے کے آیا بندہ, کیا لے کے جائے گا, کیا لے کے آیا بندہ, کیا لے کے جائے گا. 2 دن کی زندگی ہے 2 دن کا میلہ, کیا لے کے آیا بندہ, کیا لے کے جائے گا. اس جگت سرائی میں مسافر رہنا 2 دن کا, مسافر رہنا 2 دن کا, مسافر رہنا 2 دن کا. اس جگت سرائی میں مسافر رہنا 2 دن کا, مسافر رہنا 2 دن کا. تو جو
बंद मुट्ठी आया बंदा, बंद मुट्ठी आया बंदा, खाली हाथ जाएगा। बंद मुट्ठी आया बंदा, खाली हाथ जाएगा। 2 दिन की जिंदगी है, 2 दिन का मेला। क्या लेके आया बंदा, क्या लेके जाएगा। रब दा कुरान पे पढ़दा, हक दा ऐलान पे करदा, ते बयान खत्म पे करदा। फरमाया वमा मुहम्मदुन इल्ला रसूल सल्लल्लाहु। और यकीन जानो जिमें मार साहब ने ओ मुबासा, ओ मुकालमा, ओ सवालात हैं जी। मैं अगले दिन अमीर साहब गया तकरीर करन वास्ते मियाँ वाली दे करीब कैदाबाद है। उस मस्जिद दे खतीब ने मौलाना हबीबुर रहमान यज़दानी साहब। मैं तकरीर शुरू की है, इंज सामने एक हस्पताल है, हस्पताल का नाम अशिफा हॉस्पिटल है। वो एक ना लड़का आए, इस बच्ची की उम्र का कर लो, काले कपड़े पाए, छोटी छोटी दाढ़ी, बड़ा सोहना छोर गबरू जवान। वो आ गया, इंज मैं वेख्या, मैं आख्या ये अपना तो लगता नहीं है, पर चलो जिमें भी अल्लाह के घर च आ गया। जदों बयान खत्म होया ना, जिमें हुण जलसे का एंड है, वो करीब आ गया मेरे, मैनू आके आंदा है जी तुहाडा नाम। मैं क्या हुक्म हो सके, तुसी सरफराज हैदर जी। मैं कहा जी मैं। उस आख्या जी मैं अज तो 6 महीने पहले दियां तुहाडियां तकरीरां सुन लिया नेट ते, और मैं दुआ करदा सा, मैं हदीस नहीं हाँ, मैं दुआ करदा सा कि या अल्लाह मैनू जिंदगी दे अंदर मौलवी किते मिला दे। ए सामने साडा हॉस्पिटल है, मैं उत्थे एक छोटा जिहा हल्का डॉक्टर कंप्यूटर टैप हाँ। जदों तुसी कहे ना रब दा कुरान पे पढ़दा ते हक दे ऐलान, मैं आख्या है ये तो वही मौलवी की आवाज़ लगती। मैं जाके वेखा, जदों मैं आके वेखियो तो मोबाइल तुहानू वेखियो तो मैं तुहानू वेखिया, मैं क्या मौलवी होई है। मैं उन्होंने कॉल कर दी, मैसेज के जरिए इतला के मैं नहीं आता, मैं थोड़ा जिहा मस्जिद मसरूफ हाँ, मैं बह गया। तो मैं 6 महीने तो तुहानू सुन रहा वा, ते मेरी अल्लाह ने दुआ कबूल की, तुहाडे नाल मुलाकात हो गई। मैं क्या तू ना अहले सुन्नत ना अहले हदीस, तू मैनू सुनदा किवें रहा 6 महीने तो, बर्दाश्त किवें कीता है। उन्हें क्या मैं जना मोबाइल ते नेट चला रहा सा, ते इंज करके मैं कोई अपना मौलवी जाकर कढ़िया सी, उन्होंने सुनना चाहता सा। जदों मैं वो कढ़िया ना, ते थल्ले तू भी आ गया, थल्ले तू भी आ गया। ते मैं कि यार इस मौलवी ने भी जरा वेखिए की आंदा पिया। जदों मैं इंज करके टच किया, तू बोलिया रब दा कुरान पे पढ़दा हक दे। मैं क्या है मौलवी तो यार गल ही कुरान दी कर। मैं सुनदा मैं फिर वो सारी तकरीर तेरी सुनदा सो गया। अगले दिन उठिया, मैं हस्पतालों आके मैं तेरियां होर कड्डियां, फिर होर कड्डियां, फिर होर सुनिया, फिर होर सुनदा गया। ते नाल मैं दिलों बदलदा गया ते नाल दुआ करदा गया कि या अल्लाह ए मौलवी मैनू मिला, अज तू आया में ते मैं आ गया वा। उस मजलिस के अंदर मस्जिद के अंदर हफ्ता 10 दिन की पहली गल है, साड़ी जमात मरकजिया के नाज़म अमीर मोहतरम प्रोफैसर सानुल्लाह फरूकी साहब वो विच बैठे हुए ने, मौलाना आदिल हबीब साहब विच बैठे हुए हैं, कारी अब्दुल वहाब रब्बानी साहब विच बैठे हुए ने, हजरत यज़दानी साहब, ये सारे इतने उलमा ते भरी मस्जिद। 10 दिन पहले की गल है। वो कहते जी मैनू ना सीने नाल ला के मिल भी लो ते दुआ करो अल्लाह कबूल करे, मैनू नमाज का तरीका भी सिखा दो, तो मैं अज तो अहले हदीस हाँ। मैं ए बकायदा नेट ते खबर आई सी, अल्लाह ताला नहीं है चीज़ निकम्मी कोई ज़माने में, बुरा नहीं है कोई कुदरत के कारखाने में। अल्लाह ताला लोगों को तौहीद दी समझ दे रहे, कुरान दी समझ दे रहे, हदीस दी समझ। साढ़े समझाण अंदर कोताही हो सकती है, लेकिन रब दे कुरान अंदर बोलो कोई कमी हो सकती नहीं। ते असीं दुआ करते हैं अल्लाह ताला इस्लाम दी भी खैर फरमाए ते पाकिस्तान दी भी खैर फरमाए। हाँ जी, ए तेल महंगा हो गया, चीनी दा बुरान आ गया,
ہیں تے بجلی دے بل تو چوکھے آ گئے اسیاں نے فلانا غلط نون لی غلط پی ٹی آئی اے جو کچھ بھی مہنگائی دا عذاب ساڑے تے آ رہے ہیں نا بما کسبت ایدی الناس اے ساڑے گناہاں دا سبب ہے بولو ساڑے او بولو اے گناہاں دا سبب ہے اور مسئلہ کے حق مسئلہ کہ اہل حدیث زندہ باد خدا دی قسم ہے توحید اتھو سمجھ لو سنت اتھو سمجھ لو عمران خان قیدی نمبر 804 قیدی نمبر وہ بول دے نہیں کوئی پی ٹی آر قیدی نمبر 804 ہو جاؤ تیار تے مسئلہ تنو عقیدے دا سمجھائے سرفراز گناہگار ہیں تے سٹیج تے مجمع دے اندر آ گئی ہے پچھلی رات بہار تے عرشہ تو معافی دے اعلان کرے گا پروردگار تے خلیفہ بھی شیر پڑھن پارو بیٹھے بے قرار ماشاءاللہ یار جس جلسے تیرے دو شیر ان قسمیں رونا کی نہیں بڑھ دی جا رہی کی کتا جائے انشاءاللہ سنا توجہ دے نال اللہ کر قیدی نمبر 804 اور میں کہندہ وہاں مخدوم صاحب اے جو آندے نے کہ وسیلے جائز نے ساڑے مشکل کشاہ نے اولادہ دیندے نے رزق دیندے نے شفاوہ دیندے نے وسیلہ تے میں آنا جڑی پیر نہیں ہے اور بشرا بی بی پیرنی اور پیرنی بھی زور لائے تے دوجہ اے ملتان توڑے گوانڈے قریشی صاحب وہ بھی گدی نشین ہین کے کوئی نہ وہ بولو ہین کے یاروں بول دے نہیں گدی نشین اور او گدی تے آپس اندر اگلے دن لڑ پئے نے اے سن اسلام آباد تے او چاچا بھتیجا او قریشی صاحب دا بھرا کہندے تو کون ہوندہ میں بابا میرا سی گدی میری چل پاسیو وہ آکھے میری گدی وہ آکھے میری آپس اندر لڑ پئے نے او پھر مریدہ کول پیسے پکڑے لڑائی پیسے دی بولو لڑائی پیسے دیئے اور میں کہنا وہاں اے قریشی صاحب آج گرفتار نے میں اس حق اندر نہیں ہاں کسی بھی سیاسی جماعت تے اس طرح دا وقت نہ آئے لیکن میں کہنا کہ اگر ایک گدی نشین مشکل کشانے حاجت روانے اے پیر اے ملنگ اے پیرنیاں اگر گدی نشین اور اے پیر تے پیرنیاں حاجت روا مشکل کشاتے وسیلے جاستے تے بشرا بی بی تے قریشی صاحب سارے مل کے قیدی نمبر 804 تے بھی پھوک مارن تے آسم منیر تے بھی پھوک مارن کتھے گئے نے مارن پھوک خدا دی قسمیں غلط آنکھ دینے جھوٹ بول دینے ساری کائنات دی وادی گھاٹی دا مالک کون ہے نفع نقصان دا مالک کون ہے حاجت روات مشکل کو شاہ کون ہے ایک اللہ ہے اللہ بغیر کوئی نہیں ہے جی میں او آندے نے نا کہ اذان وکھا دیو تے سارے اہل سنت بھائی آندے نے اہل حدیث آندے نے بریلوی دیوبندی بھئی اے منع کتھو وکھائیے جدو نبی نے پڑھی ہی نہیں ہے ٹھیک ہے تے اس واسطے اے سنت متروکہ ہے تے پھر انہاں دے کیا کہنے نے بھائی آپاں دعا کریو تے آندے نے ابو بکر صدیق جڑے نا بی بی فاطمہ دا حق مار گیا کہو استغفر اللہ او بابے فتق تھوڑی جنی زمین چاند بوٹے کھجیاں دے آکھے جناب ابو بکر صدیق غصب کر گیا میں باب فدق دے بیس کراں رات دھم جائے دلائل نہیں ختم ہو سکدے میں پوری وضاحت نال ونڈ پاک کے تینوں گل سمجھا سکدا ہاں لیکن میں اتنی گل سادہ جی سمجھاندا ہاں کہ جڑے صحابہ تے امیر معاویہ رضی اللہ عنہ تے میرے ابو بکر صدیق رضی اللہ عنہ تے اور پھر الزام صدیق تے علماء بیٹھے نے اے رب دا قرآن ہے حق دا اعلان ہے فتح مکہ تو بعد والے مسلمان ہو کے صحابہ بنن والے فتح مکہ تو پہلے والے صحابہ دی شان نہ رل سکدے نہیں تے فتح مکہ تو پہلے والے جڑے مسلمان صحابہ نے او صلح حدیبیہ والے 1400 دی شان دا مقابلہ کر سکدے نہیں بول دیا تے جڑے 1400 حدیبیہ والے نے او مل کے احد والے دی شان دا مقابلہ کر سکدے نہیں تے جڑے احد والے نے او بدر والے دی شان دا مقابلہ کر سکدے نہیں کر سکدے تے جڑے بدر والے نے او 10 عشرہ مبشرہ دی شان دا مقابلہ کر سکدے نہیں کر سکدے مار بشیر احمد صاحب شیخ محترم اگر مسئلہ غلط ثابت ہوئے تے کھڑے کر دے جنگلی کی حیدر غلط کہہ رہا ہے اے علماء پیچھے بیٹھو ہیں جڑے 10 عشرہ مبشرہ نے اور میرے نبی دے 4 یار خلفائے راشدین دا مقابلہ کر سکدے نہیں کر سکدے تے جڑے
عثمان تے علی نے اے مل کے شیخین ابو بکر و عمر دی شان دا مقابلہ کر سکتے؟ اونچی بولو نہیں کر سکتے، نہیں کر سکتے۔ تے پھر عمر بھی مل جائے، عثمان بھی مل جائے، علی بھی مل جائے، سارے یار مل جان، عشرہ مبشرہ مل جان، اوے بدر والے، اوے احد والے، اوے صلح حدیبیہ والے، او لوگوں خیبر والے، خندق والے، تبوک والے، جرموک والے، مکہ والے، مدینے والے، امیر معاویہ آ جائے رضی اللہ عنہ، ابو سفیان آ جائے رضی اللہ عنہ، جناب عثمان آ جائے رضی اللہ عنہ، سارے جہان دے صحابہ آ جان، مینو کعبہ دے رب دی قسم افضل البشر بعد الانبیاء ابو بکر، ابو بکر، ابو بکر، ابو بکر، ابو بکر، نبی رسول اللہ پیغمبران دے بعد سارے صحابہ، سارا جہان، پوری امت مل کے ابو بکر دے شان دا مقابلہ کر سکدے؟ بولو بولو کر سکتے ہیں؟ الزام اس ہستی تے لا رہے ہیں کہ بابے فدا کھا گئے بی بی فاطمہ دا کہو استغفر اللہ، اونچی کہو نعوذ باللہ، اسی اپنی جان دے دیاں گے لیکن صدیق دی شان تے آنچ آن دیں دے، دو میں ہاتھ چوک کے سدھے کھڑے کر کے ماشاءاللہ، دو میں ہاتھ چوک کے ایک دفعہ کھڑے ہو کے کہو صحابہ دی شان تے سی آنچ آن دیں دے، نہیں آن دیں دے۔ اچھا ماشاءاللہ ماشاءاللہ، جے تسی کھڑے ہو گئے ہو تو میں بھی کھڑا ہو جانا، لو پھر اے پیڑ لگ گئے کہ پتہ لگ جاندے، نیڑے نیڑے بھی تھوڑا جا ہو جاؤ، نیڑے نیڑے بھی تھوڑا ہو جاؤ ماشاءاللہ۔ تے سنو محبت پیار نال بسم اللہ میٹھا مدری میں پڑھدا ہوں ماشاءاللہ، اللہ سیرت جلسے تے ربیع الاول دا مہینہ ہے، اوے اسی اس جناب صدیق دے صحابہ دی شان دی مل کے اونچی بولو میرے نال گستاخی برداشت کر سکدے؟ تے اسی فتوے نہیں لاندے، امیر صاحب نے ساڑی جماعت نے اکابرین نے ساڑی تربیت کی تھی، اسی لان تان نہیں، برا بھلا نہیں، فتور نہیں، جھگڑا نہیں، نا انج نہیں اسی کرتے، ساڑی تربیت انج نہیں ہے، اسی پتہ کیے اسی پیار دی دعوت دینے ہاں، کیویں دینے ہاں؟ کر نبی دے صحابہ نال پیار، زندگی جو ہو سیاہ رونق بہار، تو میں ہاتھ چوک کے سبحان اللہ، پن پڑھ رہے ہیں بلال صاحب، کارل نبی دے صحابہ نال پیار، زندگی جو ہو سیاہ رونق بہار، زندگی جو ہو سیاہ، بسم اللہ، اللہ برکتہ دے۔ امیر صاحب یہ توڑا لاکھ روپیہ منو انعام ہے، کروڑے پال کے میرے واسطے، اللہ جدہ خیر عطا فرما دے۔ کارل نبی دے صحابہ نال پیار، زندگی جو ہو سیاہ رونق بہار، زندگی جو ہو سیاہ رونق بہار، زندگی جو ہو سیاہ رونق بہار، مل کے پڑھو، زندگی جو ہو سیاہ رونق بہار۔ میں بسم اللہ میٹھا مدنی بھی پڑھ دوا، لیکن توڑیاں فرمائشیں بھی نے، لیکن میں نو ڈر لگتا ہے کہ بندے کہنے گے اوہی مڑ جوڑ کے پڑھ دا ہے، میں آنا کوئی نوا پڑھا، تو سیاں دے اوہی پڑھو، لو پھر سن لو ایک شعر ہوتا بھی پڑھا گا، ہاتھ چھڑ کے بیٹا ہاتھ کھول کے میرے نال مل کے پڑھ لو، کارل نبی دے صحابہ نال پیار، زندگی جو ہو سیاہ رونق بہار، زندگی جو ہو سیاہ رونق بہار، کارل نبی دے صحابہ نال پیار، جن دنوں تو جناب ابو بکر جن دنوں تو ہر بار لٹایا ہے، جن دنوں تو ہر بار لٹایا ہے، جن دنوں تو سب کچھ چل اٹھایا ہے، جن دنوں تو ہر بار لٹایا ہے، اللہ توڑے پیار کو قبول فرمائے۔ تسی سن رہے ہو اس وقت جاگ رہے ہو، اے ہوئی بڑی گل ہے، تمہیں ہاتھ چوکے کہو سبحان اللہ۔
माशाल्लाह बिस्मिल्लाह। अमीर मोहतरम कारी तैर सलवी साहब ने माशाल्लाह पहल करा देती है। इन्होंने ऐसी बरकत पाई है कि सारा मजमा ही शुरू हो गया है माशाल्लाह। अल्लाह बिस्मिल्लाह। मार अल्लाह दिता साहब, मार अफजल साहब, अल्लाह तुहाडे वक्त अंदर रिज़्क अंदर इजाफा फरमाए। सूफी असलम साहब ये पैसे जेड़े मेरी खिदमत हो रही उदों कट ना लिया जे, आए मेहरबानी फरमाया जे, उधरों ना कट लिया जे, तुहाडी मेहरबानी। ते जेड़े मौलवी ने ना वेख ले, वाह मेरे अल्लाह, जेड़े मौलवी काले सन काला अगे टोए होंदे ने, काला दे अगे टोए ते सबर दा फल मिठा, बोलो सबर दा फल मिठा होया करदे। अल्लाह मिल के मेरे नाल कर नबी दे साहब नल प्यार जिंदगी जो होसिया, हाथ लहरा के कर नबी दे साहब नल प्यार जिंदगी जो होसिया, रौनक बहार कर नबी दे साहब नल। और पिछले भी हाथ लहराओ यार, कर नबी दे साहब। मैं अमीर साहब नू ते स्टेज वाले नू खाना है, नोट करो जी बंदे, नोट करो, हाथ लहरा के उलमा देख रहे हैं। बिस्मिल्लाह 500 अल्लाह बरकत दे, अल्लाह बरकत दे। हाथ लहरा के, हाथ लहरा के कर नबी दे साहब नल प्यार जिंदगी जो होशिया, रौनक बहार जनाब सिद्दीका जिन्ने घर बार दीन तो लुटाया है, हक किवें फातिमा दा दस उन्हें खाया है, हक किवें फातिमा दा दस उन्हें खाया है। जिन्ने घर बार सब दीन तो लुटाया है, हक किवें फातिमा दा दस उन्हें खाया है, हक बीबी फातिमा दा। अल्लाह नगर नगर उमर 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 हक जिने हक। गल सुन, घर पर जिने सब दीन तो लुटाया है, हक किवें फातिमा दा दस उन्हें खाया है, हक किवें फातिमा दा दस उन्हें खाया है, हक किवें फातिमा दा दस उन्हें खाया है। बंदा बन भंगिया में चवल न मार, बंदा बन भंगिया में चवल न मार, बंदा बन भंगिया में चवल न मार, कर नबी दे साहब नाल प्यार जिंदगी खलीफा साहब कह रहे हैं दोबारा पढ़ लो, मैं मुबारक पढ़दा वा। खलीफा साहब की नजर कर रहा, मारा अफजल साहब सुनना, सूफी साहब सुनना, जनाब सिद्दीक के बारे हैदर नवी आइटम पेश कर रहा है। जिन्ने घर बार सब दीन तो लुटाया, हक किवें फातिमा दा दस उन्हें खाया है, हक किवें फातिमा दा दस उन्हें खाया है। बंदा बन भंगी हमें चवल न मार, बंदा बन भंगी हमें चवल न मार, कर नबी दे साहब नाल प्यार जिंदगी जो होशिया, रौनक बहार। बिस्मिल्लाह मिठा मदनी उन्होंने सलाम जना डिठा मदनी, उन्होंने सलाम जना डिठा मदनी, मिठा मदनी सोना अती के जगरा, मिठा मदनी सोना अती के सैयदना अबू बकर सिद्दीक। बिस्मिल्लाह मिठा मदनी उन्होंने सलाम जना डिठा मदनी, हाथ लगा के मिठा मदनी, मिठा मदनी सुनने ने सोहना हसन ते सोहना हुसैन, सोहना हसन ते सोहना हुसैन। बिस्मिल्लाह मिठा मदनी उन्होंने सलाम जना डिठा मदनी, मिठा मदनी अज हो गई अखीर, थोड़ी भी अखीर हो गई है तो मेरी भी अखीर हो गई है, तो जलसे की भी अखीर हो गई। नहीं थोड़ी नहीं हुई भाई, तुसी जित गए, तुसी जिंदाबाद, अज हो गई अखीर। लिखदा कसीदे हैदर फकीर, लिखदा कसीदे। हुण दुआ किवें करनी है, आस रब दी मैं लई बैठा, खाली झोली फैलाई बैठा, खाली झोली फैलाई बैठा। कहना की अपना इन अमला
بلے کر کے سونا اے ذکر تیرا میں گل اپنی بنائی بیٹھا آسرا بدی میں لئی بیٹھا خالی جھولی پھیلائی آخری شے سن لو قبر دے اندر آپا جانا ہے نا مخدوم ساتھ ہو جو کرنا پوچھنا کے منکر نکیرے ارزاں کرے سی حیدر فقیر ارزاں کرے سی حیدر فقیر کیا لکھیاں حمداں میں پڑھیاں حمداں لکھیاں نعتاں میں پڑھیاں نعتاں پڑھیاں نعتاں اساں سنیاں نعتاں پڑھیاں حمداں اساں سنیاں حمداں کر کے اے ہو کمائی بیٹھا آسرا بدی میں لئی بیٹھا خالی جھولی پھیلائی بیٹھا ایک دو ذرا ہاتھ لہرا کے آسرا بدی میں لئی بیٹھا خالی جھولی پھیلائی بیٹھا لے یار حوالے رب دے میرے 4 دن دے اس دن عید مبارک ہو سی اتے جس دن پھر ملائیں گے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار یا اللہ اس کانفرنس نو اپنے دربار اندر قبول تے منظور فرما یا اللہ علاقے دی سالانہ کانفرنس ہے اور اس کانفرنس دے اندر انشاءاللہ ضرور دعا کرنی ہے حضرت امیر محترم صاحب دی ہمشیرہ فوت ہوئی ہے انشاءاللہ تسی کئی جماعتی تعزیت واسطے بھی گئے ہو جنازے اندر بھی شریک ہوئے ہوگے تو میں بھی انشاءاللہ تعزیت بھی کراں گا اور انہاں دا کے بھی کردا اور ان ہمشیرہ دے جڑے گھر والے نے انہاں دا دعا بھی کردا ہاں اللہ تعالیٰ جتھے امیر صاحب دی ہمشیرہ لیٹی اللہ تعالیٰ انہاں دی قبر نور و نور فرما دے یا اللہ قبر نو جنت دی کیاری بنا دے یا اللہ میرے بھائی جنہاں دے بیمار نے اسپتال اندر صوفی اسلام صاحب دے بھائی فوت ہوئے انہوں واسطے دعا کرو اللہ انہوں دی قبر نو جنت بنا دے یا اللہ جتنے ساڑے مرحومین ساڑے کلو بچھڑ گئے دنیا چھڑ گئے یا اللہ انہوں دی قبرہ جنت دیا کیاریاں بنا دے یا اللہ جڑے بیمار نے شفاوات صحت عطا فرما دے یا اللہ ایس عمر دے اندر ایس ساڑے بزرگ جماعت دے ایس جلسے تسی وین دے ہو میں بھی وینا ہیں جی کہ آخر تک اے جلسے دی سرپرستی فرماتے نے کئی نوجوان علماء اٹھ کے چلے جاندے نے بیان کرنے والے چلے جاندے نے اے انشاءاللہ ہون اگو تو انشاءاللہ نہ میں باوی جنہ ٹائم نہ لاگے نہ میں جانے سو نہ میں بار بار انہاں نو پریشان کرنے تے مولوی نو انشاءاللہ میں اگو کرنی آخری انشاءاللہ ہر سال ہی آخری کرا گے انشاءاللہ کیونکہ جے اگر امیر صاحب بیندے نے آخر تک تے اسی پھر بیٹھے رہاں گے انشاءاللہ یا اللہ انہاں دا بانا قبول فرما اے جڑے یا اللہ تیرے بندے اس وقت تک اے جمع غفیر ٹھٹھ ماردا ہے پورا پنڈال پرے اجے میری اماواں پینا پرنی کنی تعداد اندر تشریف فرما ہون گیاں جیوں نہ واسطے دعا نہ کری تے بنصافی ہے یا اللہ جڑی مہماناں دیاں روٹیاں بنا دیاں رہیاں علماء دے کھانے بنا دیاں رہیاں مہماناں دے کھانے پکان دیاں رہیاں یا اللہ کم کاج اے تیرے دین دیاں پیرونے مہماناں دی ضیافت دا اہتمام انتظام کر دیاں سڑیاں ماواں پینا یا اللہ جڑیاں ماواں پینا قریب دور تو محلیاں گلیاں دے وچوں ارد گرد تو چل کے تیرا دین سنن واسطے آئیاں قرآن سنن واسطے آئیاں نبی دا فرمان سنن واسطے آئیاں یا اللہ میری امامہ بہنانو قیامت والدن سیدہ فاطمہ دے قدمہ دے اندر جنت جگہ نصیب فرما مائی عائشہ دے قدمہ دے اندر جنت جگہ نصیب فرما ایس یتیم بچی دے والدین واسطے دعا کرو اور اس بچی دے بخت واسطے دعا کرو اور جڑے کفالت کارن تربیت انہاں دے روزی رزق برکت واسطے دعا کرو کتنا عظیم کام ہے اللہ تعالیٰ سنوی ہو جی نیکی دی توفیق نصیب فرمائے اور اے نیکی قبول فرمائے اللہ اس بچی دی زندگی دراز فرمائے اور جڑی نومبر دی 10 11 12 3 روزہ کانفرنس ہو رہی ہے جمعہ ہفتہ اتوار او دے واسطے موبائل دے ذریعے دوستوں ویسے ملو میسیج اطلاعاں پیغام تیاریاں ہیں جی قافلے دی شکل اندر پورے ملک دے علماء اتھے آن گے انشاءاللہ میں بھی آنا ہے او دے واسطے دعوت بھی دو تیاری بھی کرو نال دعا بھی کرو کہ اللہ تعالیٰ اس کانفرنس میں ساڑیاں زندگیاں دے بعد ساڑیاں نسل اندر بھی قائم دائم فرمائے اللہ تعالیٰ حاسدین دے حسد کو محفوظ فرمائے شر شیطان کو محفوظ فرمائے یا اللہ خیر فرما
خیر فرما، میرے اللہ پاکستان دی خیر فرما، دین اسلام دی خیر فرما، زندگی شان والی موت ایمان والی نصیب فرما یا اللہ۔ صوفی اسلم صاحب انہاں دی زندگی صحت نال دراز فرما، انہاں دی طبیعت ناساز رہندی میرے اللہ انہاں نو شفا کاملہ عاجلہ عطا فرما۔ بھائی عبدالعزیز خلیفہ صاحب پچھلے دن موٹر سائیکل تو ڈگ گئے سن، حادثہ پیش آیا، جماعتی کام تے جا رہے سن، اللہ نے بچا لیا یا اللہ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرما۔ انہاں دے بچے بھی نال سن، اللہ اس نو بھی صحت عطا فرمائے۔ صوفی اسلم صاحب نو اللہ شفا والی تندرستی والی لمبی زندگی عطا فرما۔ اے ساڈا بزرگ ہے، علاقے دا بزرگ ہے، خاندان دا بزرگ ہے، جماعت دا بزرگ ہے، اس محلے دا بزرگ ہے، اس مسجد دا بزرگ ہے یا اللہ ایسا اے ماشاءاللہ ساڈا پیارا بزرگ ہے، محبت ہی محبت، پیار ہی پیار، کسی خطیب نو کسی مہمان نو کوئی گل نہیں اچھی نیوی کوئی کسی قسم دی نہیں، جیڑا جویں کہ ٹھیک ہے جی ٹھیک ہے جی ٹھیک، ایڈے پیار والا ساڈا بزرگ ہے یا اللہ انہاں نو مکے مدینے دی زیارت نصیب فرما، اور یا اللہ انہاں دے خاندان تے گونا گون اپنی رحمتاں برکتاں فرما، انہاں دے بچیاں دی زندگی دراز فرما یا اللہ۔ اس پورے مجمع دے اندر اگر کوئی بے اولاد آئے تو نیک اولاد نصیب فرما، اگر کوئی بیمار ہے تو شفا عطا فرما، اگر کوئی مقروض ہے تو قرضے دور فرما، اگر کوئی پریشان دکھی ہے تو میرے اللہ پریشانیاں دور فرما، سب دیاں جھولیاں بھرپور فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحابہ و ازواجہ و اہل بیتہ ذریتہ عطرتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ سبحانک ماشاءاللہ زندگی